حکم راگی چی اغنان بئی روٹو پخولو والا راولے او پوری پانسی گاٹ توخی جوائے دا پانسی رسائے ورطواچو لیو پوری پانسی کرلو مارغان را للو داغے نان بئی جیلی غخی پاوا کے تقسیم کرے بلا روز ورطبل یو سڑے لگیا دے چی و یوسف علیہ السلام خوب کے لگیا ماں انگور نچوڑے کو ماں او بادشاہ ریان ابن ولید تمہیں گلاس نیولے دے زب بادشاہ باندے شراب کو ماں تم دو خوب مانا بیان کا حضرت یوسف علیہ السلام سجدہ باندے پریوتو لا سن اللہ تا جوڑا کرل چی اللہ دا سی خوب تعبیر توفیق راکا رب کریم وقت توفیق ورکا وے بچہ تبوزگار ہے جیل نہ بخلاص ہے پانسے نہ بخلاص ہے بیا بد بادشاہ ساکیو لگے پخپل منصب مقرر ہے تنخواگان بالے عیش و عشرت بکے زیب و زینت بکے الفت و راحت بکے نہ تب بیا دو بادشاہ پا اصلی منصب ہو لگے بچستا خوب مانا دادا چتب جیل و پانسے نہ آزاد ہے سور و زباد خبر راگی چی و بچہ راشا اگا بادشاہ فرمائل چی ما دد شرابو دد شربتو اگا سپوت کی خودلویس کلمڑ پہ نشل نو بادشاہ وقت اعلان کردے چی زمان ساقی دی رہاشی آزادی شو بیاد دے پخپل منصب مقرر روز چی تیرے دے یوسف علیہ السلام ندے رسخت علی یوسف علیہ السلام خارا ورکا او دغے ملگری ساقی مرتا اجرل یوسف علیہ السلام سرگو کے اخ کرا لے دا جولی چازا دے گی ورطا واقع چو یوسف علیہ السلام زما رشتون ملگریا زما صادق ملگریا زما آمن و رشتون ملگریا ساپ جدائے باندز خپیمان یوسف علیہ السلام زبد بادشاہ وقت مکان تلاشما داغتا جو تخوال بلاشما کستا پر سارمانی ماتا اوائے چیزے بادشاہ تا بیان کما ورطوی جو زما دلدار رو را ماتا تواز و تبلیغ کو دا حق بیان میں کو تا مسلمان شلے پا ما باند دی یقین و بروسا دا خوچ کل ریان بادشاہ لورشے نو زما طرف نورتا سلام ہوایا سلام نباد ورطا ہوایا چی یو بی گناہ نوجوان چی نمی یوسف علیہ السلام دے دیر وقت اشو چاگا نہرو اگے تکے پا جیل کے بی گناہ بندی دے بادشاہ تو ہوایا چی زما حال اگوریو زما حال معلوم کی ما سر احسان کی اور رب کریم چی سوخ دا انسان رہاشو لارا نو رب کریم دا اغی ساقی ندا خبر ارکا پکلونو پا میاشتو باندے دا یوسف علیہ السلام خبر اردا پخپل راحت مشغول شو پا دولت مشغول شو پا عیش و عشرت مشغول شو یورت بادشاہ اعلانو کچھ وقت مراش ہے حکیمان دی راشی خطیبان دی راشی دا وقت علمان دی راشی دا خوب تعبیر چسو کئی اٹول دی راش فوری ٹول قوم را گئی قوم توی چیز ریانے ماں دا مصر بادشاہ ماں زد ولی زوی ماں بیگا خوب لی دل دے چی وہ اچھ خواگانے را دے او سر بھی او خواگانے اخورے او اچھ وگرانل او شنو وگی اخورل دا خوب بطابی رات بیان کا زی حیران کرے ماں علمو جلان دی کتابونو تو قتل حیران دی چو پروردگاران او کچھ خواگان رالے کمزور خوار خواگان رالے زور اور خواگان اخورے سربے خواگان اخورے یا اللہ اچھ وگران لے لام دوش
شنو وگی خوڑل دا سنگ خوب دے طول عجز شو بادشاہ دا مصر توئی چی یا بادشاہ سلطانا دا اس خیالی خوبو ندی منتظر دے مانا نرازی سوخت دوی دا خوب دا تعبیر نا عجز شلو حکیمانو توئی حکیمانو معاجز شو دا دوار ورطا جزان شو عوامو باندے اعلانو کو عوامو ورطا جزان شو دل تساکی خبر ہو پا منڈا منڈا راگے ورطوے چھے بادشاہ سلامت پا خدا قسم دے کستا اجازوی نو دا خوبن والا ہے انسان ما سر بے گناہ پا جیل کے دے بے خطا پا جیل کے ہو ما تیداوی لیو چی بادشاہ طرف تسما سلام وایا بادشاہ سلامت تابان دی یوسف علیہ السلام دنچ نسو کا لڑوان دے سلام ویلو خزمان ایرو بعد غنو جوانوی چزبی گناہ ما بادشاہ توایا چزما پرسانو کی مانے شیو اگد خوب تعبیر ورکی بالکل رشتو نخیج وہ بادشاہ کم چتا نان بھائی پان سکڑلو اگر نان بھائی خوب لی دلیو دورتوی چتا با پان سکی گی بادشاہ سلامت و مغشانو شل چا پان سی شو ما خوب لی دو تعبیر کی رات ہوئے چتا بد بادشاہ نزدے بیا ساکی جوش ہے نسو ساکی جوش ما خوب تعبیری رشتیا اے بادشاہ کست اجازوی زبلا شما او جیل کے با اگا بھی گناہ جیلی چے پسندان کے دے داغن بد خوب تعبیر روڑما بادشاہ ورطوی چے وہ بچے لاشا داغنا مصدا وے قربان یوسف علیہ السلام انہوں نے وے خدن سریانے ماں دا ولید بچے ماں دا مصر بادشاہ ماں یوسف علیہ السلام بانے زما طرف نے سلام وایا بعد سلام نورتا زما خوب بیان کا سوخ چسا کی ورغے جیل کے ولادے مخامخ جیل کے دروازوں کی گوری نے یوسف علیہ السلام پا نظر نرازی خوچ وے قتل خنظر اکن یوسف علیہ السلام اللہ تا پا سجدہ پروتے دا اللہ لو یو بڑائی سجدہ کے بیان ہے او یو اللہ تا فریاد کئی چھے دا سجدے نا پاسے دو ورطا آواز کو ورطے لیں یا یوسف علیہ السلام بادشاہ طرفنا میں سلام روڑے دے زمان سلام منظور کا یوسف علیہ السلام تو اے یوسف علیہ السلام السلام علیک صف علیہ السلام ورطوئی وعلیک السلام وعلیہ السلام سا سلام منظور دے دو بادشاہ سلام منظور دے یوسف علیہ السلام توئی زدر تا ملامت ہے ماں زچ سوخ لارم ستا سوال جواب مانے شو یوسف علیہ السلام ورطا فرمائی چھ دادا اللہ کار دے زما گناہ بوا خطا بوا زما سربا دادا اللہ میرا بانیو دا لحسانو چھ دل تیسا تلما تا تا گناہ نکو ما تا خطا کارو گناہ گانے ما طرف نمافی دا اللہ نمافی خوارا خدا رات ہوئے چھ سفرمان دے روڑے دے وے قربان بادشاہ خوب لی دلے دے حکیمانو مجز شو طبیبانو عجز شو دانشور او علماء دا زمان عجز دی ماتا دو بادشاہ دا خوب تعبیر بیان کا یوسف علیہ السلام ورطوئی چوایا بادشاہ سو خوب لی دل دے وے قربان خوب کی وسر بے غواگانی لی دے چھ دغ وسر بے غواگانی ولالی دی بلی ڈڑی تو اوچیو ڈنگری خواریو زلیلہ اوچیو خرابی غواگانی راگ لے پاگی سربو غواگانو رمشوے اگر وہ اوچ غواگانی لگے شلے او سربی غواگانی خوڑے بلی ڈڑی تشنوگی پراتے دی او بلخوات وشنوگی دی آگا وشنوگی لگے شوی دی اوچ وگو مقابل کئی اوچ وگی رالل شنوگی خوڑل بادشاہوی چھ دا دی خوب تعبیر پکار دے وی ورش بادشاہ تو آیا چھ یوسف علیہ السلام سلام وی او بعد السلام نداوی چستا پا مل باندے وکالا کہ وہ بہترین مزیدار پسلو نکی گی زن
جنگل بشا سر سبز و شادابی نو بہار بھائی باغ و بہار بھائی چار چوپی رب مرغزاری باغ و بہاری دیر غلیوں میں بھی بکی گی بعد وہ کلو نبا دا سے وقات سال راشی وکال بدا سے قات راشی چھ دو کالو اگا مزیدار پسلو نبا ٹول تمام شی پمنڈ چراغ ہے بادشاہ تے خوب بیان کر واہ بادشاہ پہ خدا قسم دے یوسف علیہ السلام دا خوب تعبیر راکا چھ بادشاہ تا او آیا او کل پسل نو کرا او چھ کل پسل ارے بے دا ضرورت مافق دا وگو نا اباسا نور پسل پہ بمبلو وگو کے پریدا چھ دا بزنوئی روگی پہ نلگی سپگے پہ نلگی گوڑی پہ نلگی پہ وگو کے امانی پراتوی او کالو پس بعد او کال سختی اوقاتی راہ روان دا بادشاہ سلامتا پمنڈ منڈر آگئے جیل دروازہ کیوں دید غورتے ویچ یوسف علیہ السلام ماتا دیر دانش وش کارے گے اخیار کارے گے یوسف علیہ السلام رافاسا یوسف علیہ السلام آوازی وانورے دا خوچ لاندے و قتل یوسف علیہ السلام بیا اللہ تپسج دا پروتو چھ سوخ سجدی نے سر پورتا کا بادشاہ ورطوے چھ انا ریان ابن ولید ز بادشاہ ریان ماں دا ولید بچے ماں دا مصر بادشاہ ماں خلقو پسے چیلیانو پسے خلق رحال لگم چھ ترہاش ہوئے زدر پسے پخپلا عالمہ ماتا دندار کارے گے دیر پریزگار کارے گے امانت دار و دیانت دار کارے گے یوسف علیہ السلام مادر تد جیل دروازے کھولو کے زمان دربار تراشا حضرت یوسف علیہ السلام ہوئی چھ بادشاہ سلامت استاد حکم زیادہ مننا زستا تعمیل کو ماں شکریہ دے ادا کو ستا مشکور و ممنون ماں وہ بادشاہ پخدے قسم دے پمازل خیتو مت لگو لیو دا مصر زنانو تو مت لگو لیو آغی مانت طلب کولو دخپل خواہشا ماغن پورا کوز کجیل تراغلے ماں وقتوی بچے ماں آزاد کرے بادشاہ دا مصر بد جوڑ کما شہنشاہ دا مصر بد جوڑ کما دا جیل نرا باشا مزیدار اسو دل دل براق پہ در تو درولے دے پاغیر آزا زما بادشاہ دربار تراشا یوسف علیہ السلام ورطوی چھ بادشاہ پخدے قسم دے اگر پوری ببار تدر نشما جیل نبو نظما دے تور تیرو نبو نظما لگے بطیر کما نہر بطیر کما پس مکد خوب کوما بیب لب بیو سر تور سر بیما ترکم وقت پورے چھ دا مصر تمام زنانا تارا غست نوی تاور تدانی ویلی چھ آخر یوسف علیہ السلام جیل تولت لو تاسو لاسو نوالی پریکول یوسف علیہ السلام کے کم گناہ خطا ہوا دا مصر طول خز سرد ذل خیرہ والا حضرت عزیز مصر تیوی چوا وزیر العرشا او خپل بی بی تا دیوایا چکم زنانو گوتی پریکڑی دی لاسو نے پریکڑیو اغا زنان راولا عزیز مصر چلارو بی بی تے فرمانو رولو فوری بی بی لالا دشاہانو لونے رو گستے امیرانو لونے رو گستے چاچ لاسو نا پریکڑیو چننم بادشاہ دا حضرت یوسف علیہ السلام سر یوزے پمزیدار تخبار دے یوسف علیہ السلام ناس دے او بادشاہ مغاری بد یوسف علیہ السلام دیدارو کے بد بادشاہ سرا گفتگو کے یوسف علیہ السلام مغاری خوچ ذلی خیلانو کو دو مصر تمام زنان راگ لے دو بادشاہ پا دربار کے حاضر شوئے بادشاہ ورطا ہوئے چھے اے بی بیانو آئے یوسف علیہ
السلام چتا سولے دو دالا سولم والے پریکڑی دی یوسف علیہ السلام دو سوج جیل تننا ہوتے دے وہ یوسف علیہ السلام جیل دو والے نرابار کی گئی یوسف علیہ السلام دا مصر بادشاہ تو ہوئی چیز ببار تبلیغ کو ما دین ببیانو ما آئین ببیانو ما دا اللہ دا دین پرچار بکو ما خلق بالزام لگئی چھ دا خجیلیو خیدی دے دا زلیخی بدنام کرو زد بدنام میں نیاری گم چھ زما دا بدنام میں داغ لرشی سو پوری چھ دا مصر زنانو زما صفائی نہیں کرے واللہ کا بد جیل نرا بہار شما اگر زنانو تھا ریان بات ہوئی چھ نام بدر کما تاصل با عہد در کما اعزاز بدر کما عزت بم کما خو اللہ دا پار گوئیو کہ یوسف علیہ السلام گناہگار دے کو بے گناہ دے بی بی زلیخا راگ للا اولی دا یوسف علیہ السلام دا دین کلمہ ویلا مسلمان اشوا ریان بادشاہ مسلمان شو قطفیر بادشاہ مسلمان شو عزیز مصر مسلمان شو آگا بی بیان مسلمان شوئے آواز کئی چھ منگوئی کو دا بلا یزال گواہی کو اللہ واحد لا شریک معبود برحق دے منگوئی کچھ من خطا کاریو گناہگاریو سیاکاریو یوسف علیہ السلام دا بلا یزال پاک نبیو ولیو دا اللہ برگزید انسان لے جیل تبی گناہ تل دے بی بی زلیخ قسم خوری چھ زمان قسم ہوئی دیر امانت دار پا غلامانو کی یوسف علیہ السلام دے یوسف علیہ السلام امانت دار دے دا خیانت نہ دے کرے خطا کار نہ دے دا دیر دیندار دے دیر امانت دار دے زو گناہگار ہم دخپل گناہ معافی غارما او یوسف علیہ السلام بے گناہ دے سوخت عزیز مصر دخپل بی بی بیان وورے ریان بادشاہ دا مصر دا بی بیان و صفائی وورے دا یوسف علیہ السلام تے ہوئے چی یو طرف تا تعالیم بلے ڈر تا دیانت دارے دا بادشاہ پچل پوئے گے نن بعد میں واقف پیر عزیز مصر راشا زمائے اختیار دے کزو وزیر جوڑو ما مشیر جوڑو ما امیر جوڑو ما دا عزیز مصرنا زلیخا والارنا دا تمام مصر بیبیان والار دی رئیسان والار دی گورنران والار دی دا غد سر میں تاج واغستا او دا خپل سر میں تاج واغستا دے دے یوسف علیہ السلام پوکے کے خودا بیا بادشاہ وقتا ریان بادشاہ دا سر تاج واغستا وقت یوسف علیہ السلام ماستا دینم قبول کلو او ما دخپل سر تاج واغستا و یوسف علیہ السلام تاج دا بادشاہ نستا پسر کے خودو نن بعد بتزما پزہ بادشاہ عزیز دا مصر تے ہوئے چتا سنگ پخوا ملنگ ہوئے گدا گرو سوال گروے آگا سے میں بیا سوال گرو گدا کرکا نن بعد میں یوسف علیہ السلام عزیز دا مصر کا وزیر دا مصر کا اے یوسف علیہ السلام تد قوم در رعیت پر آیت پوئے گے پا مصلحت بانے پوئے گے پا امداد بانے پوئے گے پا ناغی سر پا نصرت و کومک پوئے گے تنن میں دا قوم وزیر کرلو چکل سختی رازی نو تیر آیت ساتا تب دا امور بستالاز کے تزم امیر میرے امر کا وزد غلام ماں اگر کا بادشاہ ماں خو تزم بادشاہ اگر کا شہر شاہ ماں خو اختیار بستالاز کے بیار دوئی چھ وقت پیرا وعزیز مصر را شو گورا صافی بھی خطا کاروا داغی خطا تدیو نکتل یوسف علیہ السلام دے بے گناہ جل کے واچو داغی بدلک میں ستان وزارت آغستا دیکھ گز یو نور مزیدار تخبت شاد مصر جوڑ کر دولس گز اپلن لے یویز گز اگل دے مزیدار تخلیں
غلغلر پی چڑھو دی قالین پی باندھ پروتے یوسف علیہ السلام تے چراشا او تمن النبات دا دے تخ بادشاہ کے دا دے تاج بادشاہ میں کڑلے بادشاہ یو شہن شاہی یوسف علیہ السلام ممتاثر مزکین النبات بمتزما بادشاہ بی بی زلیخی چولی دل یوسف علیہ السلام بادشاہ شو عزیز مصر دا ملنگ شو دا گداگر شو عزیز مصر چی یوسف علیہ السلام پسر تاج اے پروردگار از بادشاہ ماں داغ یوسف علیہ السلام دے چزما غلامو ماں پا بیاغستے ہو نن یوسف علیہ السلام بادشاہ دے ہو سے غلام ماں بیماری پہ باندر آلا بی بی زلیخم بیمار شوا او عزیز مصرم بیمار ہے داس بیماری پہ باندر آگلا چی عزیز دا مصر ننزن قدم شورو دے آواز کئی بی بی زلیخیتا چی دخپل گناہ معافی غوارا سبب دا اللہ ندہ اللہ پا دربار کے دخپل گناہ معافی غوارا ما نن عزیز دا مصر خفگان و آغستا خسران و آغستا عزیز دا مصر سلگے ہوئی سلگو کی دا آواز کئی چاہے پروردگارا تالا طول اختیار ہے اے پروردگارا زبات یو مونند ملنگ ما یوسف علیہ السلام ملنگو دا کوئی تو غرزے دلو دا خپل دیندار ہے پوجا نن اللہ بادشاہ کرو یوسف علیہ السلام پشل روپو خرشو آگا دا چل روپو غلام دا خپل پریزگار ہے پوجا باندے نن پتا جو تخ کے مصروف شو دا تاج و تخ مالک شو دا وقت و بخ مالک شو دا تنو من با مالک شو دا دہنو کفن مالک شو اے پروردگاری عالمہ طول اختیار تعالی ردے حضرت یوسف علیہ السلام لخبر راگ چراشا ستاغ بادشاہ چتد چا غلام وے عزیز دا مصر نن اخرے سلگے دی خیرو سلگو لراشا حضرت یوسف علیہ السلام دا تخنرا کشنو او پمندر آروان دے آنتر دے پورے چی قدفیر عزیز مصر لراغے اخرے سلگے ہوئے دا غصر واغستا یوسف علیہ السلام پخپل پتن کے نو آواز کے چت زمان بادشاہ زمان مجازی ربوے تا ماتا مکان راکا ماتا دے مزیدار بنگل را کرے وا مالا دے خوراک را کرے مالا دے سکاک را کرے ماتا دے غلامانو نظر تانو کرے کستا پا غلامے کے مانا کوتا ہی شوی نو عزیز مصر درد معافی غارما عزیز مصر پسرگو کے وردوئی چوا یوسف علیہ السلام دل خوشحال ہے ماں چی یوم ایمان رولو بلڈر تدما بی بی مسلمان اشوا خدا دے پزر باندے ساد من ارمان دے دا محبت ارمان دے یوسف علیہ السلام اس دے ماسر دیر احسانو کو زما سر دے دزم کے دا بالخ نواغستا او پخپل پتند کے خود عزیز دا مصر دے یوسف علیہ السلام پا مخ کے وفاشو انا للہ و انا الیہ راجعون تو خدا قسم دے بی بی زلیخ کمزور شوا دل تقاتن شروع شوی دی چار چاپے رقاتن دی یوسف علیہ السلام مالدار دے ریان بادشاہ تے ہوئے چدا سے حسن مالا اللہ را کر دے اے بادشاہ وقتا یو خالی